او زلفاں مدنی دیاں زلفاں مدنی دیاں نہ زلفاں دی وکھری شان واوا بھل جاون جدا نازل تھی دے قرآن زلفاں مدنی دیاں نہ زلفاں تو میں جندوارا نہ زلفاں تو میں جندوارا حسنین دیاں نے مہارا زلفاں مدنی دیاں انہ زلفاں دی وکری شان واوا بھل جاون جڈا نازل تھی دے قرآن زلفاں مدنی دیاں انہ زلفاں چ جیڑا چیرے اللہ انہ زلفاں چ جیڑا چیرے دو جگ اس چیر دا اسیرے زلفاں مدنی دیاں انہ زلفاں دی وکری شان واوا بھل جاون جڈا نازل تھی دے قرآن زلفاں مدنی دیاں زلفاں مدنی دیاں انہ زلفاں تے جیڑی پگ ہے انہ زلفاں تے جیڑی پگ ہے 1.25 لاکھ نبیاں دی لج ہے زلفاں مدنی دیاں انہ زلفاں دی وکری شان انہ زلفاں دی وکری شان واوا بھل جاون جڈا نازل تھی دے قرآن زلفاں مدنی دیاں زلفاں مدنی دیاں انہ زلفاں دی وکری شان واوا بھل جاون جڈا نازل تھی دے قرآن زلفاں مدنی دیاں